السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت دے تبھی اسی ٹھیک ہے۔ میں ہاں تھوڑا جباری سگڑا، تو سمنا یوٹیوب چینل دے پے جباری پرینک افیشل، سارا فیس بک تے پیج بھی ہے تے یوٹیوب چینل ہی ہے، اس کو وان کے سبسکرائب لازمی کرائے۔ تے اج تھو کو وقت لکھے دے پے شادی دا ماحول، تے سویرے سویرے دا ٹائم ہے، ساری سیٹنگ وغیرہ لگ دی پئی ہے۔ عمر بھائی تنال بھائی یار دوست جڑے ہیں او سیٹنگ شیٹنگ لین دے پین، اس تو بعد ایک ٹیبلاں شیبلاں لگ دیاں پئیاں، تھو کو تھوڑا بڑا ویو انہاں دا کرا دینا۔ تے اے سامنے جڑا ماحول دسدا پے تھو کو، اے بلال ودا نال عمر بھائی ودا، اے دریا شری تے نال دی سیٹنگ جو لاونی ہے وتھن سویرے سویرے نال، ماشاءاللہ بڑی محنت کرن دے پین۔ تے اے کرسیاں وغیرہ رکھی پین، تے ٹیبل پچھو فیڈ تھین دے ہن، دو ٹیبل لگ گئے نال دے۔ اے مین دروازہ اس جان دے وچ بندے انٹر تھی سن اندر، مطلب اے سامنے والے دے تے پے تساں اتھوں، مطلب اندر بندے نے سن، تے سارا روٹی دا جڑا حساب کتاب اسی اوہی تھائی ہو سی، روٹی وغیرہ ایتھے ہی کھوے سن ٹیبل دے اوتے۔ تے اے سارا جڑا سرائی کی مطلب دیہات دا ماحول ہے، بڑا زبردست ماحول ہے۔ بعد اتھاں حلوہ وغیرہ بندا بھی ہے، ایڈے جگہ وغیرہ اتھاں، روٹی شوٹی دا نظام، استاد خادم ہاشم، استاد ہاشم، استاد نام اگر بھول گئی ہے، بکھر دا چیمپئن شخصیت۔ کل بھی تھوکو میں دکھایا ہے کہ استاد اتھا روٹی بنانا بھی آئی، اتھا بھی آج ماشاءاللہ استاد ہو رہے ہیں۔ شاباش شاباش بلالا شاباش، لگا جلدی جلدی ٹیبلاں لا، دیر نہیں کرنی کام وچ۔ کتنے